الشيطان
دنیا تے جو چیز بھی آئی ہے انہیں آخر فنا ہو جانا ہے، مگر جو ذات باقی رہے گی وہ آئی ہے بقا وجہ ربی کا ذو الجلال والاکرام. سیرت بقائے رب العالمین واسطے باقی ہر چیز بنائے. اس طرح میں اج دا عنوان شروع کرائے وفات النبی صلی اللہ علیہ وسلم. لوگوں میرے نبی دا آنا بے مثل بے مثال، حضور دا دنیا تو کچھ فرما جانا اے بھی بے مثل بے مثال. سبحان اللہ میرے نبی بیمار اللہ اللہ سمار والے دن تو قبل تین چار دن پہلے، 12 ربیع الاول تو پہلے میرے نبی بیمار نے اللہ اللہ حضرت جناب ہوش ہو جاندے نے. میرے نبی ہوش اندر آئے پوچھ دے نے عائشہ لوگاں نے نماز ادا کر لیے یا نہیں. حضرت جناب سیدہ عائشہ جواب دے دیاں نے حضور جی لوگ جو تہاڈا انتظار فرما رہے نے کہ ساڈے آقا جی ساڈے پیر مرشد آن گے ساڈی امامت فرمان گے. اسی انہاں دی اقتداء اندر انہاں دی پیروی کر دے آیا نماز ادا کران گے. میرے نبی پھر ہوش ہو جاتے ہیں پھر ہوش آئی تے پوچھیا او کوئی جواب ملیا ہے حضور فرماندے نے مو ابا بکر فلیصلی بنا. فرماندے نے حکم دو ابو بکر کہ لوگوں کو نماز پڑھا دے. سیدہ عائشہ سندیاں نے عرض کردیاں نے حضور جی میرے بابا رقیق القلب نے بڑے نرم دل آدمی نے، پہلے ہی تسی بیمار ہو تو بڑے غم زدہ نے بڑے غمگین نے، انہاں نو اگر ایک آکھاں گے وہ جناب ہور پریشان ہو جان گے. سنیو تسی پیارے عمر نو آرڈر جاری فرما دیو، حکم ارشاد فرما دیو کہ جناب عمر نماز پڑھا دے. پیارے نبی فرما دے نے عائشہ اب اللہ انکار فرما دے نے کہ جتھے میرا نبی نہ ہوگے ابو بکر موجود ہوگے تو اور کوئی مسلح تے کھڑا نہیں ہو سکدا. اب اللہ اللہ انکار فرما رہے نے میری غیر موجودگی اندر اگر نماز پڑھائے گا میرے مسلح تے کھڑا ہوئے گا میرا ابو بکر کھڑا ہوئے گا. اللہ اللہ حضرت ابو بکر تے پیغام پہنچایا پیارے ابو بکر مسلح رسول تے جلوہ فروز ہے. پیارے ابو بکر نماز پڑھان واسطے ہاتھ اٹھا دے نے انہیں جناب قیام اندر کھڑے نے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہوش آئی حضرت عباس رضی اللہ تعالیٰ اور پیارے علی رضی اللہ تعالیٰ انہوں کے کندھیاں دے سارے میرے نبی بھی مسجد بنے آ رہے نے. امتیوں اسی کے ہو جائے امتیاں کے کھڑے کھڑے بیٹھے بٹھائے نماز چھڑ دینے آئے، مگر میرے نبی اتنی بیماری دے باوجود مسجد اندر تشریف لے آ رہے نے. پیارے عباس اور حضرت علی دے کندھیاں دے سارے حضرت جناب آ رہے نے اور میرے نبی دے پاؤں مبارک حضور دے حضور علیہ الصلوۃ
سلام دے نال مبارک ہے انہیں زمین تے لکیرا بنا دو یار نے زمین تے نشانات بنا دو یار نے پیارے نبی نو اتنی زیادہ کمزوری مگر پھر بھی میرے نبی مسجد بننے تشریف لے آ رہے نے اللہ اللہ ہن صحابہ نو پتہ چلیا کہ پیارے نبی آ رہے نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو محسوس کر دے نے کہ میرے نبی آ رہے نے او نماز پڑھان گے حضرت ابو بکر نے جناب آہستہ دینے ہوئے دن پیچھے ہٹن لگ دے نے پیارے نبی اشارہ فرماندے نے ابو بکر رک جا رک جا رک جا میں نماز نہیں پڑھانی پیارے نبی حضرت ابو بکر نال آئے انہیں پیارے ابو بکر نال کھڑے ہو جاندے نے میرے نبی پیارے ابو بکر دے امام بڑے ہوئے نے ابو بکر پیارے صحابہ دے امام بنے نے سبحان اللہ حضرت ابو بکر دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑے ہوئے نے اور حضرت ابو بکر مکبر بڑے ہوئے مثلا کچھ امام دن نہ کہ امامت کروا رہا ہوئے بندہ تے آواز نہیں پہنچ دی امام زیادہ ہوں دی پھر بچوں کو بندہ بول کر کے اللہ اکبر سمع اللہ لمن حمیدہ جو جی بھی حالت ہوئے پچھو درمیان چو ایک بندہ بول دے تاکہ پچھلے انہوں پتہ چل جائے اس طرح پیارے نبی اور حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو نماز پڑھا رہے نے یہ جناب نماز مکمل ہوئی میرے نبی مسجد دی دیوار نال ٹیک لگا کر کے بیٹھ جاندے نے حضرت فرماندے نے میرے صحابہ بڑی زیادہ مدت تواڈے نال گزاری ہے کدھر کوئی غلطی ہو گئی ہوئے کدھر کوئی تواڈے کولو کوئی قرض لیا ہوئے وہ اگر تسی سوال کرنا چاہو تے سوال کر لو اگر کسے نوں تکلیف پہنچی ہوئے ہن بدلے لے لو کیوں جو ایک بندے نوں اللہ نے اختیار جو مہیا فرمائے ہوئے اختیار دے چھڈے نے کہ اگر وہ دنیا تے رہنا چاہندا ہے تے رہ لوے اگر وہ دنیا تو جانا چاہندا ہے تے جا سکدا ہے او سب بندے نے اپنے رب دی ملاقات واسطے ہاں فرما چھڈیے اپنے رب دی ملاقات نو چنیا ہے اللہ اللہ او پیارے پاک پیغمبر نے جدو اتنی باتاں عرض کیتیاں حضور نے جدو اتنی باتاں بیان فرمائیاں حضرت صحابہ یہ جناب سارے موجود نے مگر صحابہ نظر دوران دینے مجمع اندر ابو بکر نظر نہیں آ رہے صحابہ نے دیکھیا ابو بکر نظر نہیں آ رہا ابو بکر نظر نہیں آ رہا انہوں ڈھونڈ دینے تلاش کر دینے پیارے ابو بکر مسجد دیکھ کونے اندر روئی جا رہے میں آنسو بہائی جا رہے میں سیابار کر دینے اے پیارے ابو بکر سارے خوش نے اللہ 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 نے ساڈے تے دین مکمل فرمایا ہے یہود و نصارا کہندے نے کہ اگر اے آیتا الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا اگر اے آیتا ساڈے تے نازل ہندیاں اگر دین ساڈے واسطے مکمل ہوندا ہے اسی تے اس دی اس دن نو عید والا دن بناندے خوشیاں مناندے اللہ اکبر اللہ اللہ مگر ابو بکر جی تسی غمگین ہو پریشان پریشان بیٹھے ہو حضرت ابو بکر فرماندے نے او میرے پیارے ساتھیو جیڑی خبر تانو خوشی دی خبر دے رہی ہے او خبر مینوں حضور دی جدائی دی خبر دے رہی ہے اللہ اکبر اللہ اللہ اسے لوگ کہتے ہیں نہ کہ اسی عید منا دے مگر قانون اللہ نے ضابطہ اے بنایا ہے کہ اللہ اپنے نبی نو دنیا تے مبعوث فرماندا ہے دنیا تے کھلتا ہے بھیجدا ہے مگر جدو دین مکمل
ہو جاوے ادو اللہ نو اپنے نبی دی لوڑ مک جاندی ہے، جدو لوڑ مک جاوے اللہ اپنے نبی نو اپنے کول بلا لیندے نے۔ تسی نہیں سمجھو مگر ابو بکر سمجھ گیا ہے کہ اللہ دے نبی دیاں اے ساڈے کول جدائی دیاں گھڑیاں قریب آ چکیاں نے۔ اللہ اللہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے فرما دے نے، اے میرے پیارے ساتھیو حضور دے صحابیو، اے جو اللہ دے نبی فرما رہے نے کہ ایک بندے نو اللہ نے اختیار دتا ہے کہ وہ دنیا تے رہنا چاہے تے رہ سکدا ہے، اگر وہ اپنی اللہ نال ملاقات کرنا چاہے تے کر سکدا ہے۔ مینو دسو دنیا اندر حضور تو علاوہ کوئی اور بندہ انج دا ہو نہیں سکدا کہ جنوں اللہ اختیار دے دے کہ اگر دنیا تے رہنا چاہتے ہو سونے ہو سدا رہ رہو، اگر میرے کول آنا چاہتے ہو میری ملاقات کرنا چاہتے ہو تو آ جاؤ۔ اللہ اللہ سجیدہ طیبہ طائرہ امی عائشہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی نا فرما دیا نے، مات النبی فی بیتی وفی یومی ورأسه بین سعری ونحری، میرے نبی صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ فرما دیا نے کہ میرے سرتاج پیارے پاک محمد صلی اللہ علیہ وسلم میری باری والے دل میرے حجرے دے اندر، میری باری والے دل میرے حجرے دے اندر اللہ کو جانے دیاں تیاریاں فرما رہے ہیں۔ اللہ اللہ میرے نبی سجدہ فرما دینے سجدہ فرما دیا نے کہ میں اپنے پیارے نبی دا سر مبارک اپنے کلیج نال لگایا ہویا ہے، اپنے کلیج نال اپنے پیارے نبی نو لگایا ہویا ہے۔ اللہ اللہ ہن اما جان دا بیان فرما دیا نے، رات دیرہ تو ڈھل گئی ہے، حضور دی بیماری ودھ گئی ہے، پیارے نبی نو تکلیف زیادہ ہو رہی ہے۔ اللہ اللہ پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ہو زیادہ بیماری اندر مبتلا ہو جاندے نے۔ سجدہ فرما دیا نے، میں پورے گھر اندر نظر دڑائیے نہ ہی چراغ موجود ہے، نہ ہی چراغ بالن واسطے تیرے موجود ہے۔ میں پڑوس گوانڈن نو آکھیا، بہن مینوں اتھارا تیل تے چراغ دے دے، میرے نبی دی شاید آخری رات ہوئے، میں حضور دا آج راج راج کے دیدار کر لا، شاید پھر پیارے نبی نو ویکھ نہ سکیے، حضور دا دیدار نہ کر سکیے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پیارے نبی بیمار نے، میرے نبی سیدہ طیبہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر حجرے اندر موجود نے۔ ہن سویر ہوئی ہے، حضرت حسین اپنے نانا کول موجود نے، سیدہ فاطمہ اپنے بابا کول موجود ہے، ساریاں میرے نبی دیاں بیویاں پیارے نبی واسطے دعا فرما رہی نے۔ اللہ اللہ سونیا ساڈے پیارے نبی نو ساڈے سرتاج نو شفاواں عطا فرما، سجدہ عائشہ میرے نبی نو اپنی کوڑیاں دے سہارے تے بٹھائے ہوئے، ہاتھ آسمان دی طرف اٹھائے ہوئیاں نے تے کہندیاں نے، ربنا اذہب البأس رب الناس، ربنا ربنا اذیب البأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءک۔
کشفا اللہ یغادر سقنا اللہ اللہ تو جعل در رب اے جعل دے پروردگار پالنہار لوگان شفا دے چھڑ دے میرے محمد لی شفا مادا پرنا اللہ اکبر سیدہ عائشہ ہاتھ اٹھائیں ہاتھ اٹھائے بیٹھی ہوئی نے میرے نبی فرما دینے عائشہ بس کر دعاواں دے وقت بیت گئے نے دعاواں دے ویلے گزر گئے نے میری مدد حکیمہ دے حکیم نے پڑھ لئی ہے دعاواں دے وقت گزر چکے نے اللہ اکبر اللہ اللہ ایتھے میرے جد استاد حساس شیخ وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی دامت برکاتہ العالیہ حافظہ اللہ تعالی نظرہ اللہ وجہہ اللہ سونا انہاں دی عمر اندر علم اندر عمل اندر برکتاں عطا فرمائے اللہ میرے بزرگاں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرمائے اللہ اکبر اللہ اللہ انہاں نے سیدہ عائشہ دی دعا نوں کچھ اس طرح نقل فرمایا ہے اے پورا منظر اس طرح بیان فرمایا ہے فرماندے نے بارا ربی دیس وہ نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم رفیق العلا سی بارا ربی دیس وہ نور اجالا سی عائشہ نے ہاتھ چکے منگ دی دعا اللہ اللہ میرے محمد تائیں تو دے دے شفا حکم میرے اللہ دا چلنا بالا سی بارا ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم رفیق العلا سی بارا ربی دی صبح اللہ اللہ حتی وچ ہاتھ آ گئے نور الہدا دے حتی وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی عائشہ وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا پورا ہونے والا سی بارہ ربی دی صبح نور اجالا سی بارہ ربی دی صبح نائی فاطمہ آئی ودی ابا پیارا ماں فاطمہ آئی ودی ابا پیارا کربا کے دا دکھ ہے بھارا آگیا نیڑے نیڑے اجل پیالا سی بارہ ربی دی صبح نور اجالا سی پڑھتے محمد پیارے اللہم رفیق العلا سی بارہ ربی دی صبح نور اجالا سی کنگا بلال سنیا میں مر جاندا تواڈی جدائی والا میں صدمہ نہ پاندا کنگا بلال سنیا میں مر جاندا تواڈی جدائی والا میں صدمہ نہ پاندا زندہ ہمیش قاری رب تعالی بارہ ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم رفیق العلا سی پیارے نبی پڑھ رہے نے اللہم رفیق العلا بل رفیق العلا اللہ اللہ جڑا دوست میں او دے نال ملاقات کرنا چاہنا میں اپنے رفیق دوست نال اپنے اللہ رفیق نال ملاقات کرنا چاہدا اللہ اللہ ہن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ماں جی دا نام آیا رضی اللہ تعالی عنہ پڑھو سیدہ فاطمہ
رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ ایویں بیدیاں نے بار بار کوئی دروازہ کھٹکھٹاندا اے مگر بیدیاں لے تے کوئی نظر نہیں آندا عرض کردیاں نے بابا بار بار کوئی دروازہ کھٹکھٹاندا اے میں جاندیاں کوئی نظر نہیں آندا اللہ اللہ حضرت فرماندے نے پتر فاطمہ اے او ہے جڑا کدی خالی ہاتھ نہیں جا والدین کولوں سونے سونے پھلوں دی گودیاں وچ توڑ کر کے لے جاندا اے ایویں جناب بچیاں نوں یتیم کر جاندا اے اے او آیا اے جڑا کدی خالی نہیں جاندا مگر اج اودوں آئے گا فاطمہ جدو تیرا ابا محمد آنے دی اجازت فرمائے گا سبحان اللہ اے ہے میرے نبی جی دی شان صلی اللہ علیہ وسلم سونا ذرا توجہ فرمانا اے میرے پیارے پاک پیغمبر نو اللہ کریم نے حضرت جبریل دے ذریعے پیغام کھلایا اللہ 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 فرماندے نے اے پیارے پاک پیغمبر اے میرے نبیاں دے سردار پیغمبر اے جڑا پائے ملک الموت آیا اے اگر تسی دنیا تے چاہتے ہو سدا رہ رہو اگر دنیا تے رہنا نہیں چاہ دنیا تے نہیں رہنا چاہتے میری ملاقات کا ارادہ رکھ دیو تو پھر ملک الموت اندر آنے دی اجازت فرما دیو پیارے نبی نے آن دی اجازت فرمائیے سجدہ عائشہ عرض کر دیاں نے فرما دیاں نے حضور نے ہاتھ ایویں اگے بتایا ہے جنہیں بندہ کسے لال مسافہ لیندا ہے سلام جی میں لیندا ہے پیارے نبی نے اس طرح اگے ہاتھ بتایا ہے میرے نبی فرما دے نے حضور نے غلامہ اور لوڈیاں دے حقوق بیان فرمائے استاد اور شاگرد اور والدین اور اولاد کے حقوق بیان فرمائے اجے تک حقوق بیان فرمائے سجدہ عائشہ فرماندیاں نے میرے نبی دے ہاتھ ہولے ہولے نیچیاں شروع ہو گئے سجدہ فرماندیاں نے مینوں پتہ چل گیا ہے آخری وقت میرے نبی دا قریب آ چکیا ہے اللہ اللہ ہن پیارے پاک پیغمبر آخری نصیحت فرماندے نے نماز نماز دا خیال رکھا جے میرے نبی تے امتیو اے حضور دی آخری وصیت حضور دی آخری نصیحت کہ نماز دا خیال رکھنا نماز دا خیال رکھنا ہے اللہ اکبر اللہ اللہ ہن پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی اس دنیا تو کوچ فرما جاندے نے اس دنیا تو رحلت فرما جاندے نے اس دنیا تو وصال مبارک فرما جاندے نے لفظ جڑا مرضی استعمال کر لو مطلب اکو ہی بنے گا مطلب اور معنی ایک ہی بنے گا کہ میرے نبی دنیا تو پردہ فرما گئے ایدہ مطلب یہ ہے کہ میرے نبی اس دنیا تو کچھ فرما گئے دنیا فانی ہے اللہ اکبر اللہ اللہ الغر میرے اور تواڑے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ان جدائیاں دے جان دے لے سیابا نو حضور علیہ السلام سیابا تو جدا ہو جان دے لے اللہ اللہ ایک قیامت صغرا والا دن ایک قیامت بپا ہو چکی ہے حضرت سیابا تے قیامت ڈھہ چکی ہے پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرے بنے ویکھ کے سجدہ عائشہ روئی جا رہی میرے غمگین نے سارے سیابا روئی جا رہے نے حضرت دیاں ساریاں بیویاں آنسو بہا رہی نے
سجدہ شان میرے نبی دے چہرے مبارک تے کپڑا دے چھڑیا اے. ہن حضرت ابو بکر کسے کام دی غرض نال شہر چوں باہر نکلے ہوئے. حضرت ابو بکر آ رہے نے رستے اندر ایک نوجوان اے او بار بار بے ہوش ہوندا اے خوشی تاری ہوندی اے دے تے. حضرت ابو بکر فرماندے نے او بیٹا اے نوجوان تینوں کی بن گیا اے تو کیوں بے ہوش ہو رہا اے تینوں کوئی بیماری تے نہیں لائق ہو گئی. پیارے ابو بکر نو عرض کردا اے سونے ابو بکر جی کیا تو پتہ نہیں چلیا ساڈے سونے پیر سانو دنیا اندر چھڑ کر کے چلے گئے. کیا تانو خبر نہیں ملی؟ پیارے ابو بکر نو جو ہی خبر ملی ہے روندیاں اپنا گھوڑا دوڑا دے آیا پیارے نبی دے گھر اندر پہنچے. نال تے پیارے ابو بکر میرے نبی دا چہرہ مبارک سہلا رہے نے اور حضور علیہ الصلوۃ والسلام نو مخاطب کر کے فرما رہے نے حضور جی تہاڈا دنیا تے رہنا بے مثلو بے مثال تہاڈا دنیا تو جانا بے مثلو بے مثال ہے. سونے پاک پیغمبر تہاڈے تے اک موت وارد ہوئی سی ہن دوبارہ تہانوں موت نہیں آئے گی. اللہ اللہ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے دنیا تو رحلت فرمایا ہے. سارے صحابہ غم زدہ پریشان کچھ ہند دے صحابہ جنہاں نوں ہوشی کوئی نہیں دماغ چوں ہوش و حواس کھو چکے نے انہاں نوں پتہ ہی نہیں ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ پیارے عمر نے جناب تلوار میان چو نکال کر کے لہرا دیا ہویا فرماتے نے خبردار کسی نے گل کیتی کہ محمد سانو چھڑ کر کے سانو دنیا مر جدائی دے کر کے چلے گئے نے خبردار کوئی جدی گل کرے. حضرت ابو بکر سمجھاتے نے فرماتے نے اجلس یا عمر بیٹھ جا عمر پیارے عمر نو ہوش کوئی نہیں کو گل نہیں مننی. حضرت ابو بکر سارے حالات دیکھتے نے منبر رسول تے جلوہ افروز ہے. امام بخاری نے اپنی صحیح بخاری میں حضرت ابو بکر دا خطبہ نقل فرمایا ہے. پیارے ابو بکر خطبہ دے رہے نے فرماتے ہیں من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات ومن کان یعبد اللہ ومن کان منکم یعبد اللہ فان اللہ حی لا یموت. فرماندے نے جیڑا تواڈے وچوں محمد دی عبادت کردا سی او سمجھ لے کہ او دا رب فوت ہو چکیا ہے اور جیڑا اللہ دی عبادت کردا سی او سمجھ لے کہ حی قیوم آبادا او اللہ ہمیشہ ہمیشہ زندہ اور قائم رہنے والا ہے. او اپنی اللہ دی عبادت کردا رہے. نال ہی قرآن دی یاد پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. جدو قرآن دی آیت پڑھی صحابان توڑے جے ہوش اندر آئے. اللہ اللہ ان پیارے صحابہ نال تے آئے تے پڑھتے نے تے نالی گلکھیاں پا پا کر کے ایک دوسرے نوں ملدے نے غم دا اظہار کردے ہویا آیت پڑھتے نظر آندے نے. اللہ اللہ پیارے ابو بکر معاملہ اجے تک حالات سداری رہے نے. ایک بندہ دوڑدا آیا کہندا ابو بکر کتے گئے
گئے. پیارے ابو بکر فرما نے وہ اللہ دیا بندیا تینوں کی بن گیا, تینوں کئیاں بن گئیاں نے, تیرے تے کی بیت رہی ہے, کی ہویا, مینوں بار بار پکار رہا ہے. حضرت ابو بکر عرض کردا ہے پیارے صدیق جی حالات کنٹرول اندر فرما لو, پیارا بلال جنگلا بننے منہ کیتی جاندا ہے. اللہ اکبر. وفات النبی صلی اللہ علیہ وسلم, حضرت بلال جنگلا بننے منہ کر کے ٹرے جا رہے ہیں, حضرت ابو بکر ہمیں پھاڑا دیا بوڑا دیا جس میں دوڑتے دوڑتے پیارے بلال کو پہنچ گئے نے. فرما دے نے یا بلال انت مولانا انت قونا انت مولانا انت قونا انت مولانا. اے پیارے بلال تسی ساڈے آقا ہو, تسی ساڈے مولا ہو. ایک تے پیارے نبی سانو دنیا میں اکیلے چھڑ کر کے جدائیاں دے گئے نے, ہن تسی مدینہ چھڑ کر کے جا رہے ہو. پیارے بلال عرض کر دے نے اے سونے صدیق جی جدو امیہ تو آزاد کروایا سی کہ اللہ دی رضا واسطے آزاد کروایا سی یا پھر اپنی غلامی اندر رکھن واسطے آزاد کروایا سی, حضرت ابو بکر فرما دے نے او بلال جنت دے دلہے بلال گلاں چیر کر کے بیٹھ گیا ہے, میں تے تانوں آزاد کروایا سی تے اللہ دی رضا واسطے آزاد کروایا سی, ہن تسی اپنی مرضی تے مالک ہو, جتھے چاہو جا سکدے ہو, تہاڈا کوئی آقا نہیں ہے بلکہ آنت مولانا آنت قانا. تسی ساڈے مولا ہو, تسی ساڈے آقا ہو. اللہ اکبر. حضرت بلال عرض کردے نے پیارے صدیق پھر مینوں جان دو, اس مدینے اندر اس شہر اندر میرا دل نہیں لگدا, مینوں گلیاں سنجیاں سنجیاں لگدیاں نے, او مینوں مصلی دیکھا مینوں پیارے نبی نظر نہیں آندے, میں منبر ویکھا مینوں سونے نبی نظر نہیں آندے, میرا جینا محال ہو چکیا ہے. حضرت بلال چلے جاندے نے, آخر تے ہی بات کریے کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ کھو کے اندر اپنا مسکن بنا لیندے نے, ہن مدتاں بیت گئیاں, کتنے کتنے دور گزر گئے نے. حضرت بلال فرما دے نے حضرت بلال فرما دے نے ایک سونے نبی دی سنت رہندی چلی آ رہی ہے, میں چاہاں کہ جا کر کے وہ سنت زندہ کراں. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آ رہے نے, ہن خط بھیج دینے کہ میں آ رہا ہوں, اے سارے مدینے دے لوگ اللہ اللہ سارا مدینہ بازار اندر امنڈ آیا, اے لوگ سارے بازار اندر نکل کر کے پیارے بلال دا استقبال فرما رہے نے, عورتوں اور بچے چھتاں تے چڑھے ہوئے نے. اللہ اکبر اللہ اللہ. حضرت حسن و حسین مدینے دے چورستے تے جا کر کے کھڑے ہو جاندے نے, حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا استقبال فرما دے نے. پیارے بلال آئے, حضرت بلال نو حسن و حسین عرض کر دے نے, نالا جی بلال تہاڈا وفات النبی سننے والے ہو. پیارے بلال دا جواب سننا ہے. پیارے بلال عرض فرما دے نے نواسیو پیارے نواسیو, اس غلام دا پوچھ دے ہو جدا آقا دنیا اندر جدائی دے گیا ہوئے, اس غلام دا حال پوچھ دے ہو, وہ دا حال کی ہو سکتا ہے. اللہ اللہ. حضرت بلال فرما دے نے نواسیو میں مدینے
پیغمبر صرف اس وجہ تو آیا کہ ایک نبی دی سنت رنگی چلی آ رہی سی، سوچیا زندہ کریا میں۔ حضرت بلال فرماندے نے نواسیو انجے میرے کندیاں تے سوار ہو جاؤ جویں اپنے نانا محمد دے کندیاں تے سوار ہوندے سو۔ حضرت حسین رضی اللہ عنہما فرماندے نے نانا بلال اسی جوان ہو چکے ہیں، تسی بوڑھے ہو چکے ہو، تہاڈا جسم کمزور ہو چکا ہے۔ حضرت بلال فرماندے نے نواسیو بلال دا جسم ضرور بڑھڑا ہے مگر سونے نبی نال پیار اجے بھی انجے جان۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت بلال رضی اللہ تعالی نو ایویں جناب فرما دے نے کہ اگر میرے کندھے تے سوار نہ ہوئے تے میں شہر اندر نہیں داخل ہوں گا، ایتھے واپس چلا جاواں گا۔ نالا بلال دی اس بات نو من دیا، ایک پاسے پیارے حسن دوسرے پاسے حضرت حسین رضی اللہ تعالی نو رضی اللہ تعالی نو جنت شہزادے پیارے بلال دے کندھیاں تے سوار ہو جاندے نے۔ حضرت بلال فرماندے نے نواسیو اج انجے میرے والاں اندر ہاتھ پاؤ جویں اپنے نانے محمد دیاں زلفاں اندر ہاتھ پا لیندے سو، اج میرے والاں نوں وی اوویں پکڑ لو جویں اپنے نانا بلال دیاں زلفاں نوں پکڑدے سو۔ حضرت حسن حسین پکڑ دے لے، حضرت بلال بیٹھے نے ہن کھڑے ہو، دیکھو پیارا بلال کیہو جہا بلال۔ فرما دے نے اللہ اکبر، انہیں اپنی سوٹی دے زور تے اپنے آسے دے زور تے اللہ اکبر کہہ کر کے بلال اٹھ گیا۔ اور لوگو بلال نے ایسی کمرے اندر بیٹھ کر کے کلمہ نہیں سی پڑھیا، پیارے بلال نے کلمہ پڑھیا تپدی ریت تے پڑھیا، انگاریاں تے پڑھیا، چٹان اتے ہندی سی۔ اللہ اکبر اللہ اللہ۔ اے بہرحال دوسرا موضوع پھر کبھی سے انشاءاللہ۔ حضرت بلال رضی اللہ تعالی حضرت حسن حسین لے کر کے جا رہے ہیں، ان لوگ دیکھتے نے منظر دیکھتے نے، لوگوں نے میرے نبی دا دور یاد آیا، سارا مدینہ آنسو بہا رہا ہے، سارے لوگ رو رہے ہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت بلال سیدھا پیارے حسن حسین مسجد اندر لے گئے، اتھے اتارے آئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو لوگ عرض کرتے نے پیارے بلال جی نبی دے بانگ بلال اے مدتا بیت گئیاں نے مدینے دی دیوالوں اذان بلالی سنیا ہویا، مدتا بیت چکیاں نے اج اذان بلالی سنا دیو۔ حضرت بلال فرماندے نے او پیارے او بلال جتنی اذان کہنیاں سن کہہ چکیا، بلال کولوں دی اذان نہیں آکھی جاندی جویں دا بلال اذان پیارے نبی دی دور اندر کہندا سی، ہن اذان نہیں آکھی جاندی اے۔ حضرت حسن حسین فرماندے نے نالا بلال اذان سنا دیو، مدتیں بیت گئیاں تہاڈی اذان سنیا نو۔ حضرت بلال فرماندے نے نواسیو تسی تے ہو کہ جنہاں دا آقا کدی محمد نہیں سی موڑیا کردا، میں تے سونے دا غلام میں تواڈی گل کیویں موڑ سکدا۔ حضرت بلال اذان شروع کر دے نے اللہ اکبر اللہ اکبر، الغرض جدو تے پہنچے اشہد ان محمد، دوسری نیم لفظ محمد دی اجے تک پوری نہیں ہوئی۔ حضرت بلال غص کھا کر کے ڈر پیندے نے اللہ اکبر اللہ اللہ۔ چہرے تے چھٹے مارے، حضرت بلال نو ہوش آیا، پیارے بلال رضی اللہ تعالیٰ نو اٹھ دے